رکھ دیتی سی. میں کہا چلیا قدر یوسف دا معلوم ہویا بھائیاں مصر گیا نو تے قدر نبی دا معلوم ہو سی قبراں وچ پیا نو, لیکن اس دا فائدہ کوئی نہیں ہے. آج لے ان کی پناہ اور آج مدد مانگ ان سے, پھر نہ مانیں گے قیامت میں اگر مان گیا. اور انہیں جانا نہ رکھا غیر سے کام, للہ الحمد میں دنیا سے مسلمان گیا. بس ساڈا ہے ہی تاریخ دا مقصد ہے. اور کی مقصد ہے ساڈا؟ جے پیسے دی صداقری کرنی ہوندی اے جتنے ساڈے ایم این اے بیٹھے اساں میں وچ دو چار تے جتوا ہی لینے سن. ساڈے کول تو کئی پیشکشاں آئیاں الیکشن تو پہلے, ہاں جی دسو کتنے بندے جتوانے نے, بندے تے ہاتھ رکھو, پھر اپنا حزب اختلاف دا لیڈر دسو کیڑا بنوانا ہے. میں کہے صداقری کدے ادھر جا کے کرو, ہمیں صرف محمد عربی کا دین چاہیے. اساں جے ادھر صداقری کیتی ہوندی تے آلینڈ دے مسئلے چ اسی کوئی نہیں سی نکلا, نہ آسیہ دے مسئلے چ اسی نکلنا سی. ظاہر ہے جس ویلے وہ بندے کو پیسے لے جان یا اگلے نال بیٹھ کے محبت دیاں پینگاں بڑھائیاں جان, پھر گل عشق رسول تے نہیں ہو سکتی. اقبال کہندا آب حیواں از دم خنجر طلب, از دہان اژدہا کوثر طلب, سنگ اسود از در بت خانہ خواہ, نافع مشک از سگے دیوانہ خواہ, سوز عشق از دانش حاضر مجوئے, کیف حق رازی جامع کافر مجوئے. اقبال کہندا ممکن ہے تینو تلوار دی دھار کولو زندگی مل جائے, اے بھی ممکن ہے سپ دے منہ وچوں تینو میٹھا شربت مل جائے, اے بھی ممکن ہے بت خانے وچوں تینو کوئی پاکیزہ پتھر مل جائے, اے بھی ممکن ہے جھلے کتے کولو تینو کستوری دی خوشبو آ جائے, لیکن کہنا سوز عشق از دانش حاضر مجوئے. اقبال کہندا جڑا یورپ دی تعلیم پڑھ کے انہاں دی تہذیب تے تمدن تے انہاں دے علم کولو متاثر ہویا, اقبال کہندا کدی بھی اودے کولو تینو عشق رسول دی خوشبو نہیں آئے. اتنی وڈی گل کر گیا اقبال. جھلے کتے کولو خوشبو آ سکتی کستوری دی, بت خانے وچوں پتھر پاکیزہ لب سکدا, اور سپ دے منہ وچوں زہر دے بجائے میٹھا شربت لب سکدا, تلوار دی دھار نال زندگی مل سکتی, لیکن سوز عشق از دانش حاضر مجوئے, کیف حق رازی جامع کافر مجوئے. اقبال کہندا انہاں دے نظریات دے پیالے وچ حضور دی محبت پا کے پیویں تے تینو کوئی عشق رسول عاشق رسول کہہ دے وے, انج ہو نہیں سکدا. اے تے کہہ دے گا ختم نبوت دا ڈاکو, اے تے تینو کہہ دے گا اینو لفظ خاتم النبیین پڑھنا نہیں آیا, اے تے تینو کہہ دے گا ذلیل ہوے جنہیں مسیتاں دے سپیکر اتارے, اے تے تینو کہہ دے گا نے ممتاز قادری نو پھٹے لایا, لیکن اے تینو کدی بھی کوئی نہیں کہے گا کہ تے اوے ہوئے جڑا ممتاز قادری دی جنازے دی پہلی صف وچ جا کھڑا ہوئے. کیوں جی توجہ جی بچو, وہ تو اقبال سی نا جی کہندا اتھے پڑھدیاں کہنے لگا مدت محوے تگو دو بودام, رازدان دانش لو بودام, باغبانہ امتحانم کردام, اور محرمی گلستانم کردان, اور گلستان لال ازار عبرت چون گلے کاغذ سراب رکھتے. ایک تسی پھر کہو گے نا اقبال بھی تے پڑھ کے آیا. اقبال کہندا ہاں میں بھی بڑی زندگی کھپائی, اتھوں دے پروفیسر میرے کو امتحان لیا, پھر میں نے سند جاری کیتی. میں کہا پھر کی ہویا؟ کہندا تاز بندے گلستان رستام, آشیاں بر شاخ طوبہ بستام. کہنے لگا میں انہاں دی ساری تعلیم تے سنداں لپیٹ کے انہاں دے منہ تے ماریاں. میں کہا پھر کی کیتا ہی؟ کہنے لگا جڑا مدینہ پاک راہ جاندا سی نا, چھوٹے جا درخت تے آشیانہ بنا کے میں بھی بہ گیا. جیڑا یورپ دیاں تعلیمہ کو متاثر ہوئے, اقبال کہندا او دے کول کدی عشق رسول دی خوشبو نہیں آ سکتی. اینا کولو کس طرح آ سکتی ہے؟ ریاست مدینہ کی باتیں کر کے یورپ کی مثالیں دیتے ہو. ریاست مدینہ کی بات کر کے بتاؤ کہ صحابہ نے پیٹ پر پتھر کب باندھے تے پیٹ دیکھتے ہیں جناب 20 قسم دے کھانے کھا کے لوگ ساڑھے نال ناراض ہیں, وڈے وڈے پلازے والے